حضرت موسیٰ کلیم نو اللہ سونے نے دو معجزات عطا فرمائے. پہلا معجزہ وَضْمُمْ يَدَكَ إِلَى جَنَاحِكَ تَخْرُجْ بَيْضَاءَ مِنْ غَيْرِ سُوءٍ آیَةً اُخْرَى. آپ اپنا ہاتھ بغل دے اندر پاندے سن, باہر کٹ دے سن, سورج دی روشنی گھٹ ہوندی سی, اللہ دے نبی دے ہاتھ دی روشنی زیادہ ہوندی سی. دوسرا آپ دا اعجاز تے دوسرا آپ دا کمال آپ دا عصا سی. اللہ کریم نے بہت سارے اس عصا دے کمال قرآن پاک دے اندر بیان فرمائے نے. آپ جدوں فرعون دے دربار دے اندر تبلیغ کرن گئے تے فرعون آپ دے چہرے تو نبوت نو پہچان نہ سکیا. انہیں سمجھیا میرے دربار جادوگر آ گیا ہے. انہیں جادوگراں نو بلایا, انہاں نو آکھیا کہ ادھے سامنے اپنے اپنے کارنامے دکھاؤ. او آ گئے رسیاں لے کے, انہاں ساریاں رسیاں سٹیاں سب بن گئے. حضرت موسیٰ دے ہاتھ دے اندر عصا عرض کیتی مولا اے سب بن گئے نے. فرمایا سونےاں گھبرانا کیوں ہے, اپنا عصا تھلے سٹ. جو ہی حضرت موسیٰ نے عصا گرایا اژدہا بن گیا. اے آپ دا دوسرا معجزہ سی. اعلی حضرت فاضل بریلی اشاہ امام احمد رضا خان فاضل بریلی فرمانے نے عصائے موسیٰ اژدہائے غضب تھا. عصائے موسیٰ اژدہائے غضب تھا اور گروں کا سہارا عصائے محمد. گروں کا سہارا عصائے محمد. جدوں او سامنے آئے تے انہاں حضرت موسیٰ کلیم دے چہرے تے نبوت دے آثار ویکھے تے ادب دی وجہ تو آپ نو کہندے نے تسی اپنا کم پہلے کرو گے یا اسی اپنا کارنامہ دکھائیے. اے انہاں جملہ ادب دی وجہ تو بولے آؤ. اللہ نے فرمایا سونےاں کے یاد کریں گا جنہاں تیرا ادب کیتا اساں انہاں نو ایمان دی دولت عطا کر کے تیرا غلام بنان دا فیصلہ کرن لگے. ادب ادب با ادب با نصیب, بے ادب بے نصیب, با ادب با نصیب, بے ادب بے نصیب. پھر سچ کہہ گئے جھنگ دے بادشاہ سلطان العارفین سلطان باؤ. آپ فرمانے نے علم پڑھیا اے جوہر نہیں بن دے, جڑے ہومن ذات کمینے پتلوں کدی سونا نہیں بن دے, پاویں جڑیے لکھ نگینے ذلیل کولوں کدے داد نہ ملے دی. پاویں ہوون لکھ خزینے ادب بنا نجات نہیں کامل باہو. پاویں مریے وچی مدینے لیکن میاں محمد بخش نے اپنے